جس نیانے دا، جس بال دا تسیں مذاق اڈاؤن لگ پیندے جے نا، اوہ بچہ جیہڑا ہیگا نا، بزدل ہون لگ پیندا اے۔ ہر گل دے اتے وڈیاں چھوٹیاں دے وچ، گھردیاں دے وچ جدوں تسیں اوہدا مذاق اڈاؤندے جے، اوہ نیانا بزدل ہون لگ پیندا اے۔ ہر ویلے روندا رہندا اے، پریشان رہندا اے۔ اور جس نیانے نوں تسیں بے اعتبارا سمجھدے جے، اعتبار نہیں کردے اوہدے تے، اوہ نیانا ہولی ہولی دھوکھے دین لگ پیندا اے۔ اوہنوں پتہ اے کہ میرے تے اعتبار تاں کسے نے کرنا نہیں، اوہ فیر اوہناں کماں نوں شروع ہو جاندا اے۔ تے جس نیانے نوں تسیں بلا وجہ ایویں کٹن لگ پیندے جے، آپدے پیو ہون دا احساس دواؤندے جے بئی میں تیرا پیو آں، میں بڑا دلیر آں، نہیں، توں غلط کم کرنا اے۔ جیہڑا نیانے نوں بلا وجہ کٹنا اے، اوہدے نال نیانا ڈھیٹھ ہو جاندا اے۔ اوہ فیر تیرے کم دا وی نہیں رہنا تے زمانے واسطے وی پریشانی بندا اے۔ تے چوتھی تے آخری گل جیہڑی ہیگی اے، جس بچے نوں تسیں شاباش دین لگ پیندے جے، اوہ بچہ جیہڑا ہیگا نا، اوہدے چ خود اعتمادی وی آ جاندی اے اور اوہدا ذہن وی وسعت پھڑدا اے اور اوہ کامیاب ترین آؤن والے وقت وچ شخص بندا اے۔ اس واسطے نیانیاں نوں جو کجھ وی کہنا ہوندا نا، ایہناں شیواں دے اتے غور کردیاں ہویاں، سوچدیاں، سمجھدیاں ہویاں آکھیا کرو۔ اللہ تہانوں خوش رکھے، تہاڈیاں اولاداں نوں خوش رکھے، ہسدے وسدے رہو۔ اللہ حافظ۔